سیادہ دے بابا شام کھا گئی ہے مرحبا مرحبا سیادہ دے بابا ذرا سجاد دی حالت وے سیادہ دے کڑیل جوان ہیں 2 مہینے آج بڑھڑا ہو گئی ہیں سیادہ دے بابا اکبر لڑدا ودا تواڈے دہاڑے دا رنگ کالا بچڑا جھنے آیا تواڈے دہاڑے دا رنگ تبدیل سیادہ دے میری مجبوری میں اکبر دے ہاں چنیزا چھکیا سیادہ دے میری بھی مجبوری ڈٹھے ماں ٹر دی بے غیرتاں وچا میری آنکھیاں رنگ بدلائے سیادہ دے ڈٹھے ہس دے قاتل مرحبا مرحبا شاءاللہ گدی نہ رو اپنے غم میں ہائے کر کے رونا لیا بھین دی نظر پیا دیئے اماں ہٹ جا میرے بھرا دی رات ود پئیے باقی رات بابا سر لکا بھین پیا دیئے سجاد سر لکایا بھین زنجیر نپلے رو کے آدھیے کیڑا سجان آیا بھین بھول گئی ہے سیادہ دے پہلے وعدہ کار صبر کرے سے ہیو جے صبر کرسا معاشر تائیں شیعہ میرے صبران تیرو سے ہائے کرانا لیا سیادہ دے جلدی کار جھولی بنا بابا ملن آئے بی بی آدھی بسم اللہ میرا جنت دا سردار بابا ہائے کر کے رونا لیا دھی جھولی بنائی ہے سجاد کٹے ہویا سار ہائے بین دی جھولی اچ رکھے ہے بین پہلا بین کر کے آدھی دھی رول گئی ہے صدقہ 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 وچ سفران دے اسمت دا پاک نگینا ماتم علی اگلی گل رو کے آدھے سب چھوٹی کہہ دینا آدھے نا میرا بھول گئی نام سکینہ رو رو کے آدھے کسے نو نہیں دسیا تن پہ دسنیا نہیں خاک ہوتے ہیں نندر آندے نہیں لبھدا تیرا سینا اگلی گل بھی ماتا مالی رو کے آدھی اکھاں کھول جڑے عید دے دیں مرحبا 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 ہائے کر کے رومانا لیا بھائی دے حکم بندہ ضرور سنا دے ماں رومانا لیا جڑا امیر مختار شمر علیلان نپیا امیر مختار تماچا مار کے زمین تے سٹیا سینے تے قدم رکھے آدھائی پیا درد اٹھین دے جگر ویچوں دن گزرے یاد دیوائے نے کیڑی گال دے جھنکا میرے پیر دی دھینو ناموس دیوال کھلائے نہیں تماچا مار کے مختار آدھے نالے 9 میل بزاراں وچا پہ پردادار ٹرائے نہیں تماچا مار کے مختار آدھے ایتھے دور رکھ دے جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ چاند وین میری سین کہتے ہیں پہلا وین کر کے آدھے بابا او میرا نیزے تے قرآن پڑھنا لا بابا آزارا دھے دا چیرہ ویک جے تھو چم دایاں او تھے کالا نشان ہے یا زہرا یا زہرا یا زہرا پہلے مقتل جوین لکھو نشان دے بی بی یادی بابا جتھوں چم دایاں او تھے کالا داغے
دعا وینڈ کر کے پیا دیا بابا ایک واری اکھاں کھول جس تین مارے ہے اس پورے رات تیری دھی نو مارے رنگ ہو رے مجلس دا اگلا وینڈ کر کے پیا دیا بابا زخمی تاہاں قاتل دا ہاتھ وڈا میرا چہرہ اللہ تیرا ماتم قبول فرماوے اگلی گال تے ماتم ہو جانا ہے بابا تیرے قاتل دے ہاتھے چلوہے دی مندریا بی بی آدھی اس اتنا مارے ہے میری نظر مک گئی ہے سیدہ دے مینو در سنا رو رو کے پیا دے رخسار گواہ حوصلہ بھائی ہن دے تیری دے جڑے شمرن ظلام حق تا انجی بڑھندا اس وین دا سارے دا حق انجی بڑھندا ہے رو رو کے پیا دے رخسار گواہ ہن دے تیری دے شمرن ظلام کمائے پہلے دور لہلے وات چادران لٹیاں پچھے خیمے آن رو رو کے آدھے ساڑھے کول محمل ہائے کر کے رونا لیا پیو دے موت مو رکھیا رومانا لیا سائن تڑپ کے پیا دیئے سجاد میرے دھے چپ کر گئی سجاد قدم چاہندہ ہے پانچ پانچ وارے مٹی تے جھندہ ہے جڑے ویلے بھین دا موڑا ہلایا ہے تا ساری چو آواز آیا کالو انا للہ آئے کر کے رونا لے بزرگ وین پڑھ دے ہوندے آئین پوچھے دھوڑ ہمشیر دے چہرے تو چم بھین دشا پیشانی سیدہ دائے تینو وطن ہوتے مرحبا نوے دا حکم بانی مجلس دا شام دا زندان رات روان علی امام سجاد رات پوچھان علی بھین سکینہ دا جنازہ کڑیاں لے ہتھاں اتے رسیاں لی بھین دا جنازہ کوئی بی بی وین کر کے آدھی ارمان آج غازی ہوئے کوئی وین کر کے آدھی ارمان آج تیرا اکبر بھرا ہوئے شام دے بزار سجاد آئین لوگا دن کونے ہتھاں تے کڑی شے چاہی ودائیں رات رو کے سیدہ دھے میں کون لوگو سجادہ دھنا میں موئی ہوئی بھین چاہے ویندہ ہائے اے گٹھڑی نہیں صدقہ صدقہ شام دے بازار سجاد آئین عورتاں گھراں چو باہر آئین کہہ دی آج ود کون مر گئی سیدہ دے جڑی مونال کنڈے چھک دی آئی میری بھین مر گئی ہے عورت آدھیے سانو بھین دی زیارت کرا ایک ضعیفہ دی نظر سکینہ دے کفن تے پئیے ہے کوئی ماتم کرن آلا تڑپ کے پیا دیئے کیڑا غریب بھین نو کفن نو پوایا رات رو کے سجادہ دے مسافر میں مدینے دا ہے متھے اتنے غریبی ہے ہائے کفن دی جا یا سیدہ جی بابا جی بابا جی میں نوکراں میں لکھوری آکھاں اللہ دے جہانچ علی دے پاس سجاد جس بھین دفنا کے قبر دا نشان مٹا کے باکر نوحان اللہ کے عرش علمو کر کے پیادہ اللہ میرے غربت دا گواہ رحمی باکرہ دے بابا غربت بیان فرما پتر نوحان اللہ کیا دے کوئی قیدی جے مر ونجے یوں دے زیورہ لہائے